مارے ہیں سیدہ زینب زخماں نال چور ہو کے اونٹ تو پتھراں والی چٹان تے گر گئیاں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بڑی بیٹی زخماں نال چور پتھراں والی چٹان تے گر گئی حضرات سیدہ حاملہ نے پیڑ دا بچہ بھی ضائع ہو جاندہ ہے ادھر اے جڑا حبار ہے انہیں خنجر تے چھری پھڑی ہے آندہ میں گردن کٹ دیاں گا سیدہ زینب دے دیور نے تیر سٹے اے خبردار رک جا حبار اگر قدم اگے اٹھائیں گا میں تینوں تیر مار مار چھنی کر دیاں گا ادھر کی یہ مکی اندر کسے اعلان کر دیتا شور پا دیتا لوگو آمینہ دے لال دی بیٹی نو قتل کر دیتا گیا ہے رسول اللہ دی بیٹی تے قاتلانہ حملہ ہوئے ہیں لوگ دوڑ پہ مرد بھی دوڑ پہ عورتاں بھی دوڑ پہیاں مکے دا سردار ابو سفیان آیا فتح مکہ دے موقع تے ابو سفیان بھی مسلمان ہو جاندہ ہے رضی اللہ تعالیٰ نو آندے ہیں منظر بیک کے کہن لگے اوہ حبار تم ماڑا کیتا ہے ظلم کیتا ہے بلا بیٹی دا کیا قصور ہے بیٹیاں سبنا نو ہکو جیاں ہوندیاں نے بلا اس بیٹی زینب دا کیا قصور ہے بیٹی ابو سفیان دی ہوئے بیٹی آمینہ دلال دی ہوئے بلا بیٹیاں دا کیا قصور ہے ابو سفیان نے کیا زینب بیٹی ہے تو ہی اپنے ابا حضور کل جانا چاہیں میں زمان تا گرنٹیاں دینا جی مکے جانا چاہیں تے میں تیرا علاج معالجہ کرنا ہوا حضرات کچھ دنہ بعد سیدہ زینب مکے گئیاں علاج معالجے دے کچھ دنہ بعد پھر دوبارہ مدینے تر پئیاں ادھر کیے میرے مرشد پاک فرمان دینے زید سیدہ زینب آندھی ہوئے گی مکے دے رستے تے بیندہ رہے اگر بیٹی زینب دا اونٹ مدینے دے قریب نظر آ جائے تے میں نو اطلاع دیویں میں اپنی بیٹی دے استقبال لی مدینیوں باہر آوانگا میاں گال مک چلی دے میری طرف کو 100 ہتھ رسا سرے تے گنڈ سیدہ زینب دا اونٹ چل دیاں مدینے دے قریب پہنچیاں حضرت زید منظر بندے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم کو دوڑ کے گئے سونےوں تشریف لے آؤ تو آڈی بیٹی ڈانٹ بالکل مدینے دے قریب آگئے ہے رسول اللہ تشریف لے کے آئے صحابہ نال نے بیٹی دوروں ویندی ہے او صحابہ اندر میرے ابا حضور کھڑے نے تے نبی پاک ویندے نے بیٹی تشریف لے آ رہی سیدہ زینب دوروں ویندی آئی اکھاں چترے پترے پانسو ڈول پہ اونٹ قریب آیا سیدہ زینب نو نیچے اتارے جاندہ ہے میرے باغ پیغمبر نے بیٹی نو گلے لگا لیا متھا چم رہے نے زینب زارو قطع روئی جاندی ہے رسول اللہ بہ گئے بیٹی دا سر تے نبی پاک دی گود ہے میں نو اللہ پاک دی قسم ہے کوئی بندہ دکھی ہوئے مجبور ہوئے پریشان ہوئے ٹینشنہ تے دکھاں بیماریاں دا مارا ہوئے اگر انہوں محبت بری گود مل جائے تے دل کر دے اج رج رج کے رو لئیے آنسو بہا لئیے حضرات گل سنیا دے محبت بری گود مل جائے آنسو تے تکے نالی نکلوں دے نے سیدہ زینب رو رہیاں نے تے میں اکثر کہنا ہوا آج پھر درخواست کر دینا ہوا ماں باپ دے دل دماغ اندر رب نے بڑے عجیب کمپیوٹر فٹ کیتے نے اولاد انہوں دکھائے ماں باپ چیرہ بے کے اندازہ لا لیندے نے اے میری بیٹی دکھی ہے اے میرا پتر دکھی ہے میں دعا کرا آمین کو یا اللہ جنہ دی اولاد دکھاں دے اندر مبتلا ماں باپ نو اولاداں دے دکھاں تو بچا لے آمین کو اولاداں دے دکھ ماں باپ نو لمیاں کر دیندے نے اولاداں دے دکھ ماں باپ نو وقت تو پہلا بڑیاں کر دیندے نے رسول اللہ روئی جاندے نے فرماندے نے بیٹی ہے اے تیرے رون اندر میں نو دکھ نظر آ رہا کی گل ہے بیٹی کہن لگی بابا میرا قصور بھی نہیں حبار بن اسود نے میرے پیٹ اندر نیزے مارے نے نالے زخمہ تو کپڑا ہٹا کے اپنے زخم ابو جی نو دکھا
پائے تے کہن لگی بابا تساں ہجرت کر کے مکیوں مدینے آئے ہو تو آڈے بعد انہاں مکے والے مینوں بڑا ستا ہے بڑا روائے ہے انہاں بڑے دکھ دیتے نے میرے مرشد پاک روندیاں روندیاں فرماندے نے صحابیوں اگر حبار بن اسود جن میری بیٹی دے پیٹ اندر نیزے مارے نے جن میری بیٹی نو دکھ دیتا ہے اگر بیت اللہ دے غلاف نال چمڑ جائے انہوں زندہ نہ چھوڑیا جے انہوں پکڑ کے آگ لگا دیا جے زندہ جلا دیا جے تھوڑی دیر گزری میرے آقا نے بیٹی دا دکھ وے کے گل کہہ دیتی فرمایا صحابیو نانا آگ نہ لایا جے آگ دا عذاب صرف اللہ پاک دے اختیار اندر آگ نہ لگایا جے انہوں ویسے ہی قتل کر دیا جے رسول اللہ نے انہوں اشتہاری قرار دے دیتا ہے حضرات بیٹی نو کرے لے گئے دن گزر دیا غالباً 8 ہجری دے اندر سیدہ زینب وفات پا گئیاں رضی اللہ تعالی عنہا رسول اللہ تشریف لے آئے آقا روئی جام دینے فرمایا بی بیو اے میری چادر للو تے میری بیٹی نو چنگی طرح غسل دیا جے اے میری چادر کفن دے طور تے پہنا دیا جے اے میری او بیٹی ہے جیڑی میری خاطر بڑی ستائی گئی ہے رسول اللہ فرماندے نے اے میری سب تو وڈی بیٹی سب تو دکھی بیٹی میری خاطر بڑی ستائی گئی ہے میں دعا کرا تو آمین کہنا یا اللہ جنہاں نو بیٹیاں دتیاں ہی دکھاں تو بچا لے آمین کو دکھ نہ دیوی اللہ کسے نو بھی دھیاں دے کوہ آمین دکھ نہ دیوی اللہ کسے نو بھی دھیاں دے پچھو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیاں دے پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں دھیاں گھر ماپے آندے امانتان ہون دھیاں گھر ماپے آندے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے عزت تو کیر ہوندی رکھ دے سنبھال کے ماپے آندہ گھر جھڑ ویران دا ویڑا جھڑ ایک دن ٹر جان دیاں دھیاں گھر ماپے آندے امانتاً ہون دھیاں گھر ماپے آندے ایک وقت آیا مکہ فتح ہو گیا امام الانبیاء تشریف لے گئے 10,000 آپ دے صحابہ معافی دا عام اعلان کر دیتا ہے حضرات بڑے بڑے اشتہاری ایکو کٹا دے مہربانی توڑی بڑے بڑے اشتہاری مجرم لک دے پھر دے چپ دے پھر دے نے سنیا جے گل تیان نال ہبار جن میرے آقا دی بیٹی دے پیٹ اندر نیزے مارے اے بھی چہرے تے کپڑا لے کے لک دا نبی پاک کو لایا ہبار نو پتہ ہے اگر میں نبی پاک دے غلامہ صحابہ دے ہتھے چڑھ گیا انہاں میرا گاٹا لا دینا ہے اے لک دا نبی پاک کو لایا آکے آندہ سونیو آج بڑیاں نو معاف کر دیتا جے کیا میں نو بھی معاف کرو گے آقا فرماندے نے کون تو آندہ سونیو معافی منگنا آیا آقا فرماندے نے کی نائے تیرا انہیں چہرے تو کپڑا ہٹایا تے کہن لگا میرا نام ہبار بن اسود ہے میں تواڈی بیٹی زینب دے پیٹ اندر نیزے مارے سن تے نبی پاک دیاں اکھاں چو ترے پترے پانسو ڈول پہ آقا فرماندے نے ہبار کیویں آئے میری بیٹی تے ظلم کرن والے کیویں آئے بیٹیاں دے دکھڑے ماں باپ تو برداشت نہیں ہوندے وہ کیویں آئے کہن لگا سونیو اللہ دا واسطہ جے غلطی ہو گئی معاف کر دے ہو میرے آقا فرماندے نے جا
بیٹیاں دے دکھ ماں باپ کدی نہیں پلا سکدے جے تو آ گیا ہے میں تینو اللہ دی رضا لئی اے تیرا جرم معاف کرنا ہوا جا میں تینو رب دی رضا لئی معاف کر دیتا وما ارسلناک الا رحمتا للعالمین یار زندہ صحت باقی علماء اور بالخصوص شیخ الحدیث مصنف کتب کثیرہ استاد محترم حافظ عبد المنان راسک صاحب کافی دیر تو تشریف فرما میں نہیں چاہوں کہ ہور انتظار کرنا پے اللہ پاک علماء دا بزرگاں دا آنا قبول فرمائے آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.